جدوں نوکری لگ جائے تے سب تو پہلے بہن دے گھر جایا کر اس بہن دیاں دعاواں نال تینوں نوکریاں ملیاں نے جدوں کامیابیاں مل جان پھر سب تو پہلے بہن دیاں قدماں چ جایا کر اے اس بہن دیاں دعاواں نال تینوں کامیابیاں ملیاں نے اے کھاندی تے اپنے خاوند دا اے کھاندی تے اپنے پتراں دا اے لیکن مصلے تے پے کے دعاواں کر دی اللہ میرے ویرے نو کامیاب فرما دیں اللہ میرے ویر نو نقصانات تو بچا دیں اے کھاندی تے لوکاں دا اے لیکن گیت تیرے گاندی اے اے کھاندی تے لوکاں دا اے لیکن دعاواں تیرے واسطے کر دیے لوگوں کسے غریب بہن دے گھر جایا کرو جا کے سکیاں روٹیاں کھادا کرو اللہ استعطا کر دیندے آج کی چل پے جڑی بہن غریب ہوئے ادھر نہیں جانا جڑی بہن غریب ہوئے او دے نال رشتہ نہیں کرنا جڑی بہن غریب ہوئے او دے گھروں کھانا نہیں کھانا اوے نا اے ظالمان جی اللہ تینوں گڈی دے وے تے غریب بہن دے گھر جا کے سب تو پہلے مبارک دیا کر تے تیری بہن نو کئی دن خوشی تو نیند نہیں آوے گی جے اللہ تعالی عزت دے وے تے بہن کولوں جایا کر بہن نو مبارک باد دیا کر بہن نو جے 500 والا ایک سوٹ بھی لے دویں تے اللہ دی قسمیں کئی دن اپنیاں سہیلیاں نو دسے گی میرا ویرا آیا سی میرا شہزادہ آیا سی میرے واسطے تحفے لے کے آیا سی اے خوشخبریاں نے 500 اپنی بیوی نو لکھ روپیہ بھی عید دی شاپنگ تے دے دیو تے کہندی اے کیڑا احسان کیتے لوکی دیندے ہی نے اپنیاں گھر والیاں نو لوکی دیندے نے اپنیاں بیویاں نو اے تے تیرا حق سی لکھ روپے نال جڑی بیوی راضی نہیں ہو رہی اس بہن نو جے 500 والا سوٹ دے دیویں تے کئی دن اپنیاں سہیلیاں نو جا کے دستی اے میرا سونا شہزادہ ویر آیا سی اے میرے واسطے اتنا سونا سوٹ لے کے آیا سی لوگوں میں پیغام دینا آیا ہاں میں ایک گزارش کرنا آیا ہاں اپنیاں غریب بہناں نال محبت کیتا کرو غریباں نال نفرت نہ کریا کر میں ایک مثال دے کے بات اگے چلانا چاہنا غریباں نال نفرت نہ کریا کر لوگوں توجہ کرنا آج کسے بندے دے استقبال واسطے کسے دا کوئی منشی کھڑا ہوئے کہندے نے یار انی عزت کیتی سو میں فلانے بندے کو لوں گیا 1 گھنٹے دو دا منشی میرا انتظار کر رہا سی 1 گھنٹے دو دے دروازے کھلے ہوئے سن میرے استقبال واسطے لوگوں سنو ایتھے منشی انتظار کر دینے امیران دا ایتھے منشی انتظار کر دینے جاگیر داران دا لیکن سنو اللہ دے پیغمبر نے فرمایا ہے کائنات دا سب تو بہترین دروازہ جنت دا ہے کائنات دا سب تو بہترین تے سونا دروازہ جنت دا ہے اللہ تعالیٰ کسے جاگیر دار لئے دروازہ نہیں کھولے گا بلکہ 500 سال پہلے غریبان دے استقبال چلا ہے جنت دا دروازہ کھول دے ایتھے کسے دا منشی استقبال کرے وہ جی کھلونتا نہیں منشی صاحب وہ دے آئے کھڑے سامنے SHO صاحب میرے استقبال اچ کھڑا سی MNA صاحب آدن جی SHO نو میں کال جو کیتی ہے دروازے تے آیا کھڑا سی لوگوں سنو کائنات دا سب تو بہترین دروازہ جنت دا دروازہ ہے اور اللہ تعالیٰ نے یہ دروازہ 500 سال پہلے غریباں واسطے کھولنا ہے اس سے وجہ تو میرے نبی کریم دعا کر دے ہوندے سن اللہم احینی مسکینن و امیتنی مسکینن و حشرنی فی زمرت المساکین اللہ منو زندہ رکھی تے مسکینہ ہے اللہ منو موت دیں تے مسکینہ دی اے اللہ جے منو کل قیامت علی دن اٹھاویں تے مسکینہ دی صفحے جڑے بندے دا ہون دل کر دے سونے نبی نال جنت چلا جاوے اس بندے نو مسکینہ نال پیار کرنا پائے گا کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 500 سال پہلے مسکینہ نال جنت جان گے اوہ اپنیاں مسکین بہنہ نال محبت کیتا کرو پیار کیتا کرو کدی سکیاں روٹیاں جا کے کھایا کرو مسکین بہنہ دے گھروں قسمیں کئی دن انہوں نے خوشی تو نیند نہیں ہوندی لوگاں نو دستیاں نے آج میرا ویرا آیا سی احبابے دی وقار اگلی بات تے توجہ کرنا جڑی بات میں سمجھانا چاہنا ہاں بہنہ نال محبت کیتی کرو بہنہ دے حق حقوق ادا کیتا کرو اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی ہے انہا نام سیدنا ماقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ ہے توجہ کر دے جانا احباب دی وقار غور کر دے جانا جڑی بات میں سمجھانا چاہتا ہاں
اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے اپنی بہن دی تربیت کی تھی. تربیت کرن تو بعد اپنی بہن دا ایک جگہ تے نکاح کر دیتا. جس وقت دی بہن دا نکاح ہو گیا کچھ عرصے دے بعد دی بہن نو طلاق ہو گئی ہے. دعا کرو اللہ سارے دیاں بہناں نو خوش تے آباد رکھے, ساریاں دیاں بہناں دے گھر وستے تے آباد رہن, کسے دیاں بہناں نو طلاق نہ ہوئے. توجہ کرنا, جس وقت طلاق ہوئی ہے طلاق ایک ہوئی ہے طلاق رجی سی. جس وقت ایک طلاق تو بعد اس بندے نے صلح کرن دی کوشش کیتی ہے. توجہ کرنا, سیدنا ماقل بن یسار کہن لگے میں اپنی بہن نو واپس نہیں بھیجنا, اسی تیرے نال صلح نہیں کرنی. جے تیرے صلح دے ارادے سن تے پھر میری بہن نو طلاق کیوں دیتی سو. توجہ کرتے جانا, میں مختصر وقت قیمتی بات ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی کہن لگا میں اپنی بہن نو نہیں بھیجاں گا, تو ایویں ہی معاملہ سمجھے پہلے طلاق کیوں دیتی سی ہوں تے او بہن راضی سی. اس بہن دا دل کردا سی میں اپنے گھر جاواں اپنا گھر وساواں. ہن ذرا توجہ کرنا, ماقل بن یسار نہیں سی من رہا. اللہ کریم نے عرش تو قرآن نازل فرمایا, سورہ بقرہ ہے دوسرا سپارہ ہے آیت نمبر 232 ہے. جس وقت بھائی نے بہن دی گل نہیں منی, اللہ نے عرشاں تو قرآن نازل فرمایا بہن دے حق دے اندر تیری کی جرت ہے تو اپنی بہن دی گل نو قبول نہ کریں, تیری کی جرت ہے تو اپنی بہن دا حق مار لویں. اگر بہن دا دل کردا ہے اپنا گھر وسان دے تے اللہ نے بہن دے حق دے اندر عرشاں تو قرآن نازل فرما دیتا. قیامت تک واسطے قرآن نازل ہویا. اللہ کریم نے فرمایا وَإِذَا طلقتم النساء فبلغن اجلهن فلا تعضلوهن ان ينكحن ازواجهن اذا تراضوا بينهم بالمعروف. اے ماقل بہن دا حق صلح کرے, تیری کی جرات ہے تو صلح نہ کرن دے میں. لوگو بہن دے حق دے اندر اللہ نے قرآن نازل فرمایا.